میرا پہاڑے نال ویران ہے جتھاں بالکل جاہل قوم حیوان ہے میں جو حضور دا میلاد منامنے تے کہیں سنن کتے لنگا ہے کیونکہ بلا سہرے دی چاسے جو سنن والے تا ہو میں آپ فرمائنے میرا پتر سچا کی اے پنجویں بندے بدن میرے نال بیعت کی دے انہیں کو بیعتی تو فرمائی وان تے سنن والے اتھاؤں رلائی وان آپ مجھے تھیون پر سونا تو ہارے مرید تے میں گھن ونیا فرمائنے میرا پتر مجھا نہ تھی یہی مدی پے کے دین دن او ڈاج ہوں دے تے جڑی دھی دی قسمت سے ڈاج ہے ہوندہ جاگی محتاج ہے فرمائنے پنجویں بندے ماتے کو دعا جو کہ پیارے نا آپ جس ویلے تاؤں سے وجہ دیرہ ونج لایا تے حضور دا میلاد منایا صبح کنے جو ذکر اللہ شروع فرمایا تے ذکر رسول سنوایا سوا پنجویں بندے دے بیا ہے کی لانگتے نہ آئے یعنی دنیا دا دھندہ نہ چھڑیوں نے نبی دے ذکر دو کان نالتوں نے اگلی رات عشاء دی نماز پڑھ تے شاہ سلیمان سائیں کو مخلوق دی بے رخی جو یاد آئی تے آپ ہی میں رومن شروع تھی آپ دے رومن دا بیان مولانا محمد یار سائیں فرمائے جو لنگر وگے انعام دا لنگر وگے انعام دا عربی دے فید تمام دا بخراہ خاص و عام دا غافل نہ آیا کیا کرو رو دے جو شاہ سلیمان حد مکئیے میرے حضور بے پردہ زیارتان کروائیے فرمائنے سلیمان تائیں کہیں رومن تے جوش لئیے میں جیندی خاطر تے پاک محفل بنائیے اوہ ذات خود ٹو رہی ان کی بلا اپنے دل لے سوچو جنہوں سائیں کرم کیتا ہو سی خوش تھے حسین یا نہ تھے حسین اشارات فرید ویچ مرشد پاک فرید لکھے یا تنیر بیٹھے وہیں دہان شاہ سلیمان سائیں جنم جی ٹھونے مدنی کو والوجد کرتے دہان امروز شاہ شاہ مہمان شدست مارا جبریل بملائک دربان شدست مارا آفر میں دہان اج بادشاہ دا بادشاہ میرا مہمان ہے جبریل جندے ترتا دربانے آج میرے گھرو ہو مدنی مہمان ہے میرے سجنو جنن حضور رحمت دا قدم پاگے وال جنگلے میں جو لوگ چکی تھے چاند دیوارا گزریاں کی بلا آپ دے مریدیں دی تعداد 43 لاکھ تے پہنچ گئے انہاں آپ اندازہ لو سے 43 لاکھ جندہ مرید ہوئے مجمع بندہ ہو سی یا نہ بندہ ہو سی آپ نے جو حضور دے میلاد دا جلسہ منایا کہ سارے غلامیں نے کانڈھا بھجوایا کہ مخلوق ساری غلام مرد بھی آنکھوٹ بھی بیائی آنکھوٹ آپ جو امام مجمع دی طرف نگاہ فرمائیے شاہ سلیمان سائیں واپس جو دید آئیے جھولی ہنچونال بھریج گئی آپ دا غلام نجم الدین اجمیری اٹھی کھڑے آدھے قبلہ نہ آیاتے نہ کوئی ناتے یہ چھڑے دیکھن نال ہنچوں دی برساتے فرمائنے نجم الدین میں پاتی مجمع وچ جھاتے بولی میرے نال محمد دی ذاتے میں مجمع وچ دید بھوائیے آواز روزے کنو آئیے فرمائنے سلیمان رب تیری محفل کو وڈی رنگن لئیے ایک ایجی بی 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 وچ بی بیندے آئیے جن دی ہر رات ڈالی میں محمد کنے پوجو دی پئیے کیونکہ بلا بخت والی بی بی ہوتی ہے نہ ہوتی ہے بخت والی اوہا بی بی جڑی اتھائی مسلح بچھاوے اتھائی نیر وہاوے میرا عربی روزے وچ ہوں دیا ڈالیاں گھنتے رحمت فرماوے کہ بلا امت شریعت دے ڈھیر کم ہے نا مردیں واسطے زیادہ ہیں عورتیں واسطے میرے حضور صرف 4 کمیں دا حکم پابندی دا کیتے کیا فرمیندن سرکار حضور فرمیندن جو میں محمد دے کلمے پڑھن والی تھی مئی 4 کمیں دی پابندی کرے سی اللہ ان دے واسطے کل قیامت دے نہیں 8 دروازے بہشت دے کھول چھوڑے سی
ہن میں دساں جو بھی کہڑے کام حضور دھی نہیں کو دسین سرکار فرمیندن صلت خمسہ جو میں محمد دی کلمے پڑھن والی دھی مئی 5 نمازاں نہ چکے سی وسامت شہرہا رمضان المبارک دے روزے نہ کھنے سی اطاعت بالہا گھر والے دی بے فرمانی بھی نہ کرے سی وحافظت بدنہا اپنے بدن دی بھی حفاظت کرے سی فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ فرمائے جڑی میں محمد دے کلمے پڑھن والی دھی مئی انہیں چون کمے دی پابندی فرمے سی اللہ کل قیامت دے دی 8 دروازے جنت دے کھول چھوڑے سی جڑے در کنو داخلی پیسی کوئی روک ٹوک نہ کرے سی اللہ مردے کو بھی تے بیبے کو بھی سونے عمل دی توفیق عطا فرماوے اور فرمانے نجم الدین میں ساڈاوے ہوں بیبی کو جو پوچھوں کیا ورد وظیفے پڑھ دی جو روز ڈالیاں گھنتے وان کھڑ دی کہ بلا آپ جو پوچھ دے پہ ہاں انہیں کو کمی دا کہنا ہے صحیح پوچھ دے پہ ہن جو مطلب کہ مرد یا بی بی سون پاوے تو او بھی ایہو سونا عمل چا شروع فرماوے کیونکہ بلا ہر مومن چاہندے نا جو اللہ کرے ساری قبری سونی بنے تے آخرت بھی سونی بنے نجم الدین عرض کرنے کہ بلا سینکڑے بیبیاں بیٹھیں کوئی نا تا دسو آپ فرمانے نا تا میں عربی دی ہے باتیں پوچھ نہیں سکیا جنا حضور دیدار کروائے مکوال بھی آہوشتا نہیں رہا آپوں حضور نشانیاں دیتین اوہ نشانیاں دستے آواز دے دسو کی بلا کیا نشانی ہے پر میں نے آواز دے او کیڑی مئیے جڑی برکا بھولتے آئیے بوچھن دا برکا بنائی بیٹھیے ہوں اے چلوکتے آئی بیٹھیے کہ بلاؤ کی ہو جا بوچھن ہاں جڑی بی بی سر تے بھی پائی بیٹھی ہے تے ہوندا برکائی بنائی بیٹھی ہے پر میں نے چرخا کتس وضو نال پولی تکی بونی ہے وضو نال خطر دی جھول بنائی بیٹھی ہے ہوں اے چلوکتے آئی بیٹھی ہے پتہ لگا جیتی بیبیاں کجا حیا دا کپڑا پائندیاں ہن انہیں جا بندہ گیا رسول اللہ تک ویندیاں ہن آپ آواز دیتی او کیڑی مئیے جڑی برکا بھولتے آئیے بی بی سن دی گئیے تے رومن شروع تھائیے اڑی بھائنی او چندری مائیاں غلط کم کی تم میں کو دھکے ملنن لہذا اپنے برکے میں چلو کئی جلو غوث تے قدم چموئی جلو اندر رومن سن نجم الدین روتے آدھے اڑی اماں تے کو دھکے نہیں ملنے تیرا منتظر شاہ سلیمان تیرا سفارش عربی جوان قبلہ بی بی کو حوصلہ مل گئے آپ اٹھیں بی بی دے سر دے ہوتے میں رحمت دا ہتھان پھیرے آپ فرمائنے میری دھی مبارک بادی جو روزے والے تک تیری یاد ہے کیا ورد وظیفے پڑھتی جو روز ڈالیاں گھنتے ون کھڑ دی رومن پائے گئی آدھی قبلہ نہ میں جانا کوئی ورد نہ کوئی وظیفہ پر اب اماں کو دعائیں دے دیا نماز دا ہیلا کی پائی گن قرآن والناس تک یاد کروائی گن میرا گھر والا بکریاں چریں دے میں کو اپنے نال گتھی وین دے سارا نہیں جنگلے ویچ خامد نال بکریاں چریں دیا قدم قدم تے والناس پکریں دیا جڑن ویلہ تھی دے نماز دا بال سر سجدے ویچا جھکیں دیا شاہ سلیمان سائیں روتے فرمایا او جڑی دھی کون جنگلے ویچ نماز یادے تا دوہیں جہانے ہوں دی جھوکا آبادے پر میں نے میری دھی لاکھ مبارک ہزار مبارک کروڑ مبارک اب جنہ مبارکہ دی تین کی بلا بی بی تھی بے خوش آدھی سونا ہونتائیں کنو کہیں لوگ چھپے ایک عمل ہے دس میری دھی سائیں کئی شاہ نام دی ہے بس میں آپ وظیفہ چا سترہم جڑا عشاء دی نماز پڑھ بسترے وچ سمن ویندیاں نما وضو کرتے بہ ویندیاں دا سپارے منزل دے عربی کو دیں دیاں تے 10,000 درود بھیجیں دیاں تے عرض دیدار کریں دیاں آج 7 سال گزر گن
عربی رخ دکھلایا نی میں اپنی ہمت کو بنایا نی شیطان میں کو بار بار رکیں دے اڑی کملی کڈن تے کو مدنی منہ نکلیں دے پر میرا ایمان عشق آکھیں دے تھی صابر کر چپ چاپے تھی صابر کر چپ چاپے خود گھر وچ اوسن آپے مک ویسن سول سیاپے نبھ ویسے رین دکھان دی بس دل نہ تھی دل گیرے سچ آکھا فریدان پیرے اوکھے مل دن لال تے ہیرے جھل لت مک بے دردان دی کہ بلا 7 سال گزر گئے تنور کھڑی تپیں دی ہم دلج کھڑی سوچیں دی ہم اڑی چندری غوث کتبیں کنے بے نیاز دا محبوب نہ جاوے بکریں دے گھر رالی پھینگڑیں دے گھر رالی ہم تیرے گھری محمد نہیں امدہ تیرے گھر وچ مدنی جنان ایہو نہیں والا خیال دل دے اتے غالب تھے ٹھٹھیاں تے زمین تے ون پئیاں جنان تھک لگے تے ہوش مکلا گے نور دی پالکی وچ میرا ماہی آگے ان نور دی پالکی وچ میں جلوہ حضور ڈٹھم پچھم کاؤ نہیں پالکی وچ آکھے نے بی بی تے کجھے دے ملن دا خیالے ہی پالکی وچ خود مدنی لج پالے معلوم چندے جتھا سونے دا ذکر ہوندے سونے دا کرم ضرور ہوندے جہاں دلی آباد ہوندے او ڈہ جامی ہیں تے لستا ہی چاہتے اللہ اپنے حبیب دے صدقے اج دی حاضری تمام سجنے دی قبول فرما